آ گیا سونا میرا محفل سجان والا، آ گیا سونا میرا محفل سجان والا، تائیوں تے گلیاں بازار سجے ہوئے نے، تائیوں تے گلیاں بازار سجے ہوئے نے، او سونا میرا محفل سجان والا، آ گیا سونا میرا نہایت ہی واجب الاحترام ذی وقار علماء کرام شناخان حضرات اور قرآن و حدیث کی روشنی وچ خطابات و بیانات سن واسطے دور و نزدیک تو مرکزی جامعہ مسجد بغدادی جوالا نگر سمن آباد فیصل آباد کے اندر تشریف لے آنے والے غیور مسلمان بھائیوں، بزرگوں، عزیزوں، دوستوں اور نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ اجدہ مقدس جمعۃ المبارک ماہ ربیع الاول شریف دا دوسرا جمعہ ہے۔ اس مہینے دے اندر تاجدار ختم نبوت بے کساں دے کس، بے بساں دے بس، بے سہاریاں دے سہارے، بے چاریاں دے چارے، یتیماں دے سر اتے شفقت دا ہاتھ رکھن والے، غریباں تے یتیماں تے بیواں دے آسرا، رحمت کائنات، محسن کائنات، جانے کائنات، جانے جہان کائنات، محبوب کائنات، مطلوب کائنات، مقصود کائنات، وجہ تخلیق کائنات، اصل کائنات، منبع فیوز و برکات، فخر موجودات، حضور احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم اس کائنات پہ جلوہ فرما ہوئے۔ ظلمتاں ختم ہو گئیاں، تاریکیاں چھٹ گئیاں، تیرگیاں ختم ہو گئیاں، ہر پاسے اسلام دا اجالا آ گیا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی آمد تے کفر دے چنڈے سرنگوں ہو گئے، بت گر گئے اور اسلام دا پھریرا چار دانگے عالم کے اندر لہران لگ گیا۔ آمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم کوئی عام ہستی دی آمد نہیں، رحمت للعالمین، شفیع المذنبین، اساں گناہگاراں دی شفاعت دے حق رکھن والے نبی اور سانوں ہاتھ پھڑ کے جنت پہنچان والے نبی، اللہ دا عرفان عطا فرمان والے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حضرت سیدہ آمنہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ دی گودی انور دے اندر تشریف فرما ہوئے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم آئے تھے ساریاں والا، بولو آئے تھے سارے، بولو آئے تھے ساریاں والا، لیکن احسان ساریاں تے نہیں، آئے ساریاں والا لیکن احسان ساریاں تے نہیں۔ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، عالمین واسطے رحمت بن کے آئے، وچ مسلمان، مومن،
منافق، کافر، مجوسی، سکھ، ہندو، عیسائی، برہمن، بدھ مت، جتنے بھی مذہب نے نبی کریم صلی اللہ علیہ وسلم حتیٰ کہ جانوراں واسطے بھی رحمت بن کے آئے. جنہ کلمہ پڑھیا ہے انہاں واسطے بھی رحمت، جنہ نہیں پڑھیا انہاں واسطے بھی بولو انہاں واسطے بھی رحمت بن کے تشریف لے آئے سارے والا. لیکن احسان سارے تے نہیں. اللہ تعالیٰ نے جدو احسان جتایا تو صرف ایمان والیاں نو جتایا ہے. بولو کنہاں نو جتایا ہے؟ اچھی بولو کنہاں نو جتایا ہے؟ ایمان والیاں نو. رب العالمین نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. تحقیق اللہ نے مومنہ تے احسان کیتا ہے. کنہ تے احسان کیتا ہے؟ بابا سے بلند بولو. کنہ تے احسان کیتا ہے؟ ایمان والیاں تے احسان کیتا ہے. یا اللہ کی احسان کیتا ہے؟ فرمایا انہاں دے وچ اپنا عظمتاں والا رسول بھیجیا ہے. انہاں وچ اپنا عظمتاں والا رسول بھیجیا آئے سب وال. احسان ساریاں تے نہیں، احسان صرف ایمان والیاں تے. وہ ایمان والے کون نے؟ جنہ وال نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے اور جنہ تے احسان کیتا. آیت کریمہ دا انداز سمجھو. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. اللہ نے مومنہ تے احسان کیا ہے کہ مومنہ دے وچ اپنا عظمتاں والا رسول کا لے آئے. جنہ دے وچ آوے رب فرماندا او مومن نے، جنہ دے وچ آوے رب فرماندا او ایمان والے نے. تے میں پوچھنا جنہ دے وچ آئے او تے ہوئے ایمان والے، تے جنہ دی رائی آئے نے او ماپیاں دا شان کی ہوے گا؟ جنہ دے رائی آئے نے او ماپیاں دا کی شان ہوئے گا؟ حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سیدہ آمنہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ لے آؤ. اس طرح دی ماں کائنات وچوں ڈھونڈ کے لے آؤ. سو گئے ہو؟ لائے اس طرح کی اماں کو لائے، اس طرح کے ابو جی کو لائے جن کی پیشانی میں نور مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جلوہ کر رہا. ایسی ماں لائے کہ جن کے شکم انور میں 9 ماہ نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف فرما رہے. گلاں کر چھڑیاں صوفیاں نے کہ ایسے تھا ایسے تھا ایسے تھا. ان کا ایمان نہیں تھا. میں نے کہا اگر ان کا ایمان نہیں تو مومن بتاؤ کون تھا جن میں اللہ نے احسان کیا ہے، جن پہ کہ ہم نے احسان کیا، رسول ان میں بھیجا ہے، عظمتوں والا رسول. جنہ دے وچ نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے وہ ایمان والے، جنہ دے شکم انور کے اندر جلوہ کر رہے حضرت سیدہ آمنہ بھی ایمان والیہ، جنہ دی صلب انور وچ تے پیشانی کے اندر میرے آقا صلی اللہ علیہ وسلم کا نور چمکدا رہا. حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بھی ایمان والے. وہ بھی بولیے، وہ بھی سب بولیے، وہ بھی ایمان والے. نبی کریم صلی اللہ علیہ وسلم کے والدین کریمین طیبین طاہرین رضی اللہ تعالیٰ عنہما یہ کیا ہے؟ ایمان والے. بولو کیا ہے یہ؟ ایمان والے. اب سنیے، چونکہ آج میں نے میلاد پڑھنا ہے. کیا کرنا ہے؟ میں نے میلاد پڑھنا ہے. اور سیدہ آمنہ پاک کی بارگاہ میں چلتے ہیں. اللہ اکبر. سیدہ آمنہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے جدو نور مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میرے شکم انور دی زینت بنے آئے، میں نے پتہ ہی نہیں لگا. میں پچھلے جمعے عرض کیتا سی جمعے دی رات رات لیلۃ القدر نالو افضل ہے. فتویٰ امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ عطا کیتا ہے. فرمایا یہ رات بھاگاں والی رات ہے، یہ کرماں والی رات ہے، یہ نصیبیاں والی رات ہے، یہ بلندی کبار رات ہے. اس رات کے اندر نور مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حضرت سیدہ آمنہ رضی اللہ تعالیٰ عنہ دے شکم انور والے منتقل کیتا گیا ہے. اس رات نور مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حضرت سیدہ آمنہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کے
پتے انر دی زینت بنے آئے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پیاری اما جان آپ فرما دیا نے مہینے گزر دے گئے میں نے کوئی بوجھ محسوس نہیں ہویا جویں آماں عورتاں نوں بوجھ لگدے نے یا تکلیفاں آوندیاں نے فرما دیا نے مینوں پتہ ہی نہیں لگا اما جی تانوں کیویں پتہ لگا ہے نور مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی تسی امین بن گئی ہو کیویں پتہ لگا ہے فرما دیا نے اکو طریقے نال پتہ لگا ہے مینوں اپنے کولوں بینی بینی خوشبو آن لگ پئی سارے بولو آج نہیں بولو گے تو کب بولو گے بولیے اونچی آواز سے سبحان اللہ فرما دیا نے مینوں اپنے کولوں بینی بینی خوشبو آن لگ پئی ہے گھر والے پوچھتے نہیں آمنا کیڑا عطر لانی ہے کیڑی تیب استعمال کرنی ہے کیڑی خوشبو استعمال کرنی ہے فرما دیا نے گھر والیو کوئی لیا کے دین والا نہیں جدوں دی اس کیفیت نال تو چار ہوئی یا میرے کولوں خوشبواں دے اُلے اٹھتے رہندے نے مشکو انبر تے کستوری نالو اعلی خوشبواں آوندیاں نے اما جی فرما دیا نے میرے بدن وچوں خوشبوئیں آوندیاں نے میرے لباس وچوں خوشبوئیں آوندیاں نے میرے گھر وچوں اما جی فرما دیاں نے خوشبوئیں آوندیاں نے فرما دیاں نے میں اپنی سہیلیاں دے نال اپنی آنا گوائنا دے نال گھر دے نال کومائے میں پانی لین واسطے جانی ہاں وہ بھی کڑے لے کے جاندیاں نے میں بھی کھڑا لے کے جانی ہاں وہ ڈول سڑدیاں نے پانی کڑدیاں نے گھڑے بھردیاں نے پھر واپس آوندیاں نے لیکن میں جدوں کنویں دے کول جانی مینوں بٹکا سٹن دی لوڑ نہیں پئی مینوں برتن سٹن دی لوڑ نہیں پئی رسی دے نال ڈول بن کے نیچے بھیجن دی لوڑ نہیں پئی اما جی تسی کیویں پانی لیندی آ فرما دیا نے میری کیفیت اے جدوں میں کنویں دے کول جانی پانی آپ ہی اوتے آ جانا خوش ہو کے بولو خوش ہو کے بولو خوش ہو آج بولو گے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی عظمت پہ قیامت کو شفاعت نصیب ہو جائے گی فرما دیا نے جدوں میں کنویں دے کول جانی پانی آپ ہی اوپر آ جانا ہے کنارے تے آ جانا ہے میں اپنا گھڑا بھر لینی مٹکا بھر لینی پھر میں واپس آ جانی اما جی فرما دیا نے 9 مہینے میرا شہزادہ میرے شکم انور دے اندر جلوہ فرما رہا ہے ہر مہینے مینوں نبیاں دا دیدار ہوندا رہا ہے ہر مہینے مینوں رسولاں دا دیدار ہوندا رہا ہے کبھی جناب آدم علیہ السلام آ رہے نے کدی نوح علیہ السلام آ رہے نے کدی ہود علیہ السلام آ رہے نے کدی جناب یوسف علیہ السلام آ رہے نے کدی اللہ دے پیارے کلیم موسیٰ علیہ السلام آ رہے نے کدی ابراہیم خلیل آ رہے نے کدی جناب اسماعیل ذبیح آ رہے نے کدی جناب عیسیٰ روح اللہ کلمۃ اللہ آ رہے نے ہر نبی آ کے مبارکہ دیندا ہے پیا ہر نبی آ کے مینوں خوشخبریاں دیندا ہے پیا اے آمینہ تینوں مبارک ہوے تو امام الانبیاء دی ماں بننے والی ہے امام المرسلین دی ماں بننے والی ہے نی آمنہ تینوں مبارک ہوئے نی آمنہ تینوں مبارک ہوئے بڑی پاگاں والی ہے بڑی بلند اقبال ہے نی بڑیاں بختاں والی ہے بڑیاں نصیبیاں والی ہے فرمادیاں نے ویلا گزردا گیا میں بہت کو چھڑ کے جانا چاہنا فرمادیاں نے ویلا گزردا گیا لمحات بیتے گئے راتاں لنگدیاں رہیاں دن بھی گزردے رہے فرمادیاں نے آخری راتاں چاند رہ گئیاں اما جی فرمادیاں نے رب العالمین نے فرمایا جبریل حکم رب جلیل فرمایا میری رحمت دا تقاضا ہے میرے یار دی ولادت دا ویلا قریب ہونے والا ہے فرمایا جس ویلے ولادت دے لمحے آ جان اس رات دے اندر جبریل سارے جنت دے دروازے کھول دیں تے جہنم دے سارے بند کر دیں کوئی اس رات جہنم دے اندر نہ جائے میرا نبی آنے والا کوئی عام نہیں بلکہ رحمت للعالمین شفیع المذنبین اج میلاد دی رات اج رات کوئی دروازہ جنت دا بند نہ رہے جہنم دا کوئی کھلا نہ رہے میری رحمت دا تقاضا ہے اما جان فرمادیاں نے پھر ویلا گزریا آخری رات آ گئی ہے جہنم دے سارے دروازے
دروازے بند کر دیتے گئے نے اج جنت دیاں ساریاں کھڑکیاں تے دروازے کھول دیتے گئے نے اج میلاد والے آقا کائنات تے تشریف لے آ رہے نے اج میلاد دا ویلا آ گیا ہے اج سیدہ کائنات سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہ آپ دی گودی دے اندر اللہ دے حبیب آ رہے نے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم تشریف لے آ رہے نے رب العالمین نے فرمایا اے جبریل کی رب العالمین کی آرڈر ہے کی حکم ہے فرمایا آج میری رحمت دا تقاضا ہے اج جنیاں عورتاں اس کائنات کے اندر امید دے نال نے اج ساریاں نو پتر عطا کر دیتے جان اج ساریاں ول بیٹے تقسیم کر دیتے جان اج کسے دے گھر بیٹی پیدا نہ ہوے یا اللہ کی وجہ ہے فرمایا جدوں تیاں پیدا ہوندیاں نے عرب دا روٹین تے رواج اے لوگ پریشان ہوندے نے غیرت دا مسئلہ بنا لیندے نے حیا دا مسئلہ بنا لیندے نے اپنی بچیاں نو قبراں دے اندر زندہ ہی رکھ کے مٹی پاندے نے یا کنواں دے اندر سٹ دیندے نے رب نے فرمایا جبریل اج کوئی ماں روندی نہ ہووے اج کسے دی بچی زندہ درگور نہ ہووے اج سارے ول پتر تقسیم کر دیتے جان اج دھیاں دی آمد کوئی روندا نہ ہووے نہ باپ پریشان ہووے نہ ماں پریشان ہووے اج میرا نبی او تشریف لے آ رہا ہے جدی شان ہے وما ارسلناک الا رحمت للعالمین رحمت للعالمین تشریف لے آ رہا ہے یا رسول اماں جی فرما دیا نے ساریاں راتاں چلیاں گئیاں لیلۃ المیلاد آ گئی سمجھتے ہیں لیلۃ المیلاد وہ بھاگاں والی رات جدے اندر وہ میلاد دیاں کڑیاں آوندیاں نے نور پیر دا ویلا آوندا ہے اماں جان فرما دیا نے میں اس طرح گردن جھکائی ہے میں سوچ رہی ہاں کوئی دائیاں آ جان جڑیاں اس ویلے میرے نال تامن کرن والیاں ہون اماں جی فرما دیا نے میں اپنی گردن اٹھائی ہے میں کی ویکھیا ہے میرے کمرے دا دروازہ آپ ہی کھل گیا ہے کمرے دا دروازہ آپ ہی کھل گیا ہے ایک کون والی بی بی اندر آئی ہے پھر دوجی بی بی اندر آئی پھر تیجی اندر آئی پھر چوتھی اندر آئی ایک آئی آ کے میرا سر دبان لگ پئی ہے دوجی آئی میرے کندھے دبان لگ پئی ہے تیجی آئی میری کمر دبان لگ پئی ہے چوتھی آئی میرے پیر دبان لگ پئی ہے میں پوچھیا نہیں آن والیو میں تانوں جاندی نہیں میں تانوں سنجاندی نہیں میرا تہاڈا تعارف کوئی نہیں تسی میرے علاقے دیاں نہیں میرے قبیلے دیاں نہیں میرے محلے دیاں نہیں میری آنڈنا گوانا تے پڑوسنا نہیں تواڈے قد لمبے نے لباس سرفاں والا ہے نہیں آن والیو تسی کون ہو جڑی اماں جی پہلے آئیاں نے فرماندیاں نے اے آمینہ دل چھوٹا نہ کر نہیں آمینہ فکر نہ کر میں تیری اماں حوا آ گئیاں نہیں آمینہ نہ گھبرا نہیں آمینہ ڈولنا فکر نہ کر میں تیری اماں حوا آ گئیاں جڑیاں دوجے نمبر تے آئیاں نے فرعون دی بیوی جناب آسیہ آ گئیاں نے جڑیاں تیسرے نمبر تے آئیاں نے ابراہیم علیہ السلام دی زوجہ حضرت سارہ آ گئیاں نے جڑیاں چوتھے نمبر تے آئیاں نے عیسیٰ علیہ السلام دی اماں جان حضرت سیدہ مریم آ گئیاں نے رضی اللہ تعالی عنہم اجمعین پوچھیا نہیں آن والیو کیڑے کم واسطے آیا اماں حوا جواب دین لگیاں فرماندیاں نے اے آمینہ گھبرانا غم نہ کر اسی مائیاں بن کے نہیں آیا اسی تیرے لال دیاں دائیاں بن کے آ گئیاں
اچھی بولو اچھی بولو اچھی ہاں اسی مائیاں بن کے نہیں آیا اسی تیرے لال دیاں تائیاں بن کے آ گئیاں ماں اماں جی فرماندیاں نے ایک دائی میرے سجے بہ گئی ہے ایک دائی میرے کھبے بہ گئی ہے ایک دائی میرے اگے بہ گئی ہے ایک دائی میرے پیچھے بہ گئی ہے اللہ نے میریاں اکھاں دے سامنے سارے حجاب اٹھا دیتے نے سارے پردے اٹھا دیتے نے میں 3 جھنڈے لگے ویکھے نے ایک مشرق تے لگا ہویا ہے ایک مغرب تے لگا ہویا ہے ایک بیت اللہ شریف دی چھت تے لگا ہویا ہے اس سبز رنگ دے جھنڈے لگے ہوئے نے اماں جی فرماندیاں نے میں مشرق والا بھی ویکھیا ہے میں مغرب والا بھی ویکھیا ہے بیت اللہ شریف دی چھت تے لگا او میں جھنڈا بھی ویکھیا ہے حالانکہ کمرہ بند ہے دیوار بھی ہے وے مشرق دور بھی ہے وے مغرب دور بھی ہے وے لیکن اللہ نے دیواراں بھی ہٹا دیتیاں نے پردے بھی ہٹا دیتے نے اماں جی فرماندیاں نے جتھوں سورج چڑھدا ہے میں وہ بھی تھاں ویکھ لیا ہے جتھے ڈوبدا ہے میں وہ بھی جگہ ویکھ لئی ہے جتھوں سورج طلوع ہوندا ہے میں وہ بھی جگہ ویکھ لئیے جتھے ڈوبدا ہے میں وہ بھی جگہ ویکھ لئیے اماں جی فرماندیاں نے پھر میں سفید رنگ دے پرندے ویکھے نے چڑیاں ویکھیاں نے جنہاں دے پر یاقوت دے نے تے چنجاں زبرجد دیاں نے میرے کمرے چاہ گئے میرا کمرہ انہاں نورانی پرندیاں نال بھر گیا ہے یہ کوئی عام میلاد نہیں ہے میرا کمرہ نورانی پرندیاں نال بھر گیا پرندے خاص چون چون بول دے نے اپنی بولی چڑیاں بول رہیاں نے چون چون دی بولی بول کے حضرت سیدہ آمنہ نو سرکار دے آندیاں مبارکاں دے رہی ہیں پھر یہ ترجمہ زہری صاحب جی زہری صاحب ترجمہ کیتا ہے آندھنے اور چڑیاں ایک دوسرے نو مبارکاں دے رہی ہیں ایک دوسرے نو آندیاں نے نی سیو نی اج وہ بدائی نی اج آیا سٹا مدنی ماہی پیر انوکھڑا آیا نبیاں دا پیر آیا نبیاں دا پیر مل کے تسی بھی آکھو ذرا آیا نبیاں دا پیر آیا نبیاں دا پیر آیا نبیاں دا پیر تے آندیاں نے سیو آتی آیا حق دی پر منادی آیا پیر انوکھڑا آیا نبیاں دا پیر آیا نبیاں دا پیر آیا نبیاں دا پیر اماں جی فرماندیاں نے پھر میں ویکھیا ہے رات جا رہی ہے دن آ رہا ہے جا کے بہت شور کٹایا تھا تم آپ سون دیا بے سے دی بدا تے شور کٹایا تھا تقریر میں کر لو نیدر ہونے دس اللہ نہیں اور 2 جمعے چلا کے بعد نظر بد لگ گیا
अम्मा जी फरमा दिया ने, अम्मा जी फरमा दिया ने मैं वेखे आए रात जा रही है दिन आ रहा है तारे जा रहे ने उजाला आ रहा है। हाँ हाँ बोलो तारे जा रहे ने उजाला आ रहा है रात जा रही है दिन आ रहा है। अम्मा जी फरमा दिया ने हूँ एक दाई मेरे सज्जे बैठी हुई है एक खब्बे बैठी हुई है एक अगे बैठी हुई है एक पिछे बैठी हुई है। हूँ मिलाद दियां घड़ियां आ गई ने हूँ मिलाद के आसार जाहिर होने लग पे ने। अम्मा जी फरमा दिया ने मैं वेख्या फरमादियां ने मेरे विचों नूर दा ज़हूर होया। ये है मिलाद, ये क्या है मिलाद। मेरे विचों नूर दा बोलो मेरे विचों नूर दा सादा कर मेरे विचों नूर दा ज़हूर होया है। अम्मा जी किन्ना ज़हूर होया है फरमादियां ने अदा अतला हो कसूर शाम मुल्के शाम दे महल्लात रोशन हो गए। अम्मा जी कौन आया है फरमादियां ने मेरे वेड़े आया कौन है दसनिया मैं नूर खराजा मिन्नी नूर आया कौन है नूर नूर कौन आया फरमादियां ने मैं दस देनी मेरे वेड़े नूर वाला आया पूछ दे कौन आया मैं दसनी मेरी गोदी अनवर दे अंदर नूर वाला आया है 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 नूर वाला। जिन्हें आहिस्ता पढ़ना बेशक चुप रहे जिन्हें नहीं पढ़ना होते अगे ही चुप जेड़ा मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मिलाद दा मजा ले रहा है ओदे वास्ते मेरी दावत मिल के आके नूर वाला आया है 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 नूर वाला आया कद जाकुम मिनल्लाह नूर नूर वाला आया है नूर वाला आया है नूर लेकर आया है सारे आलम में ये देखो कैसा नूर छाया है सारे आलम में ये देखो कैसा नूर छाया है। अस्सलातु वस्सलाम अलैका या रसूल अल्लाह अस्सलातु वस्सलाम अलैका या हबीब अल्लाह अस्सलातु वस्सलाम अलैका या रसूल अल्लाह अस्सलातु वस्सलाम अलैका या हबीब अल्लाह। नूर वाला आया है नूर लेकर आया है सारे आलम
میرے کوئی جھنڈا ہے تواڈے کول کوئی نہیں پر بازو تے ہے نا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی عظمت دے جھنڈے بن جائے پھر فلاج لہرا کے پڑے آ جائے اے بازو قیامت والے دن تواڈے میرے واسطے گواہ ہو جان گے نور والا آیا ہے نور والا آیا ہے نور والا آیا ہے نور لے کر آیا ہے سارے عالم میں یہ دیکھو کیسا نور چھایا ہے سارے عالم میں یہ دیکھو کیسا نور چھایا ہے سارے عالم میں یہ دیکھو کیسا نور چھایا ہے سارے عالم میں یہ دیکھو کیسا نور چھایا ہے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا حبیب اللہ سارے عالم میں یہ دیکھو کیسا نور سارے عالم سارے عالم میں یہ دیکھو کیسا نور چھایا ہے الصلاۃ حضرت اماں جی فرما دیا نے میں ویکھیا ہے جدوں سونا میری گودی وچ آیا ہے فرما دیا نے ہر پاسے نور ہر پاسے چانن ساریاں ظلمتاں تے تاریکیاں مٹ گئیاں نے ساری کائنات تے اجالا ہی اجالا ہو اجالا ہی اجالا ہو گیا ہے یا رسول اللہ مرحبا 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 سبحان مرحبا مرحبا اللہ اکبر بولیے نا سبحان اللہ جدوں ولایت با سعادت ہوئی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دادا جان حضرت سیدنا عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں اس ویلے میں کعبہ شریف دا طواف پیا کرنا جدھر مقام ابراہیم میں ویکھیا ہے کعبہ ادھر چکدا ہے ویا جدھر مقام ابراہیم کعبہ ادھر چکدا ہے پیا فرماندے نے میں طواف روکیا میں ایک باری ویکھیا چکیا دوجی باری ویکھیا پھر چکیا ہویا ہے تیجی باری ویکھیا ہے پھر چکیا ہویا ہے آندے نے میں کیا اور رب دے گھر تینوں کی بنیا ہے تو تے کدی اس طرح نہیں کیتا اج کی گل ہے انہیں آکھیا زبان حال چوں عبد المطلب تانوں پتہ ہے نا ختم نبوت دے تاجدار آ گئے نے اج من ٹھار آ گئے نے اج غریباں دے والی آ گئے نے اج یتیماں دے سر تے شفقت دا ہاتھ رکھن والے آ گئے نے اج ہستی آ گئے نے اج میں بھی خوشیاں کرنا پیا اج وہ کائنات دا والی تشریف لے آیا ہے جن نے مینوں 360 بتاں تو پاک کر دینا ہے 360 بتاں تو
آگ کر دینا ہے کعبہ تیرے نال کی بنیا ہے کی کرنا ہے بیا کبھی اس طرح جھکیا نہیں کہ کعبہ آندا ہے بیا اے جناب عبدالمطلب تانوں پتہ ہے نا کہ اج آیا سلطان عرب دا اج کوئی زبان چپ نہ رہے اپنا نبی سمجھ گیا تو آج آیا سلطان عرب دا آج جی آج آیا سلطان عرب دا آج کیوں چہچہا رہی ہو آج خوشیاں دے ترانے کیوں گا رہی ہو وہ آدھیاں نے تینوں نے پتا اسی جانیا آج آیا سلطان عرب دا آج ہزار سال تو آگ لگی بجھتی نہیں پئی جس رات میرا سونا آیا ہے جب ملاد ہویا ہے وہ آگ بجھ گئی ہے آتش کدہ ایران بجھ گیا ہے پوچھیا آگے ہزار سال پالتی رہی ہے آج کیوں بجھ گئی ہے انہیں آکھیا بجھان والا آ گیا ہے آج آیا سلطان عرب دا آج جننے بیٹھے ہو نا تسی اگر تسی اتھوں پڑھو نا اتھوں جان مار کے پڑھو فرفان اللہ کا ذکر کہ رب نو رفت ذکر پسند ہے کہ ذوق کے ساڈا دریا دے کنارے بیٹھے ہو پیاسے نہ جایا جے ہاں اے جان نہیں پڑی جاسی دو دو تین تقریراں روز کرنے تے ٹرے پھرنے آ پے الحمدللہ تے تسی تے جمعے والے دن دھیان نہ بولنا ہوندا تے او انہاں کو تے بولو کہ میرا بھی دل خوش ہو اللہ تے اللہ دے رسول سے خوش کرنے واسطے تسی پڑھ دے ہو بے کوئی کم خطیب نو خوش کرنے واسطے بھی کری دینے تسی بول دے ہو سانو مزہ ہوندا ہے اسی بولنے تانوں مزہ ہوندا ہے پھر ہل مل کے ذرا ذکر کر کے مزہ لئیے آج آیا سلطان ماشاءاللہ اے شان تواڈی آج جی آج آیا سلطان آج کادے چاچڑے میں آسمان آج کیوں سجیا ہوئے آج زمین اندے راؤڑ کا کیوں ہے وہ ناریوں تواڈے اندر نور کیوں بدیا ہے اے سورج تیری لائٹ کیوں بد گئی ہے اے چندا آج تیرے نال کی بنی ہے آج تیرا نور بد گیا ہے انہیں آکھیا چپ کرتے نہیں پتا آج آیا سلطان آجی آج آج سلطان عرب دا آج آیا سلطان آجی آج خوشیاں دادیاں نے انہاں کیا جنہ دا انتظار سی وہ آگئے نے آج آیا سلطان عرب دا آج آیا سلطان عرب دا آج جی آج مالک بن کے او پہلو پردہ آج آیا سلطان
آج آیا سلطان آج آیا سلطان عرب دا مالک بن کے او بحر و بردا آج آیا سلطان عرب جدوں ولادت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہو گئی وقت تھوڑا ہے جدوں سرکار دا میلاد ہو گیا ایک یمن وچ رہن والا عامر نامی شخصی کی نام سی دا عامر او دا نام سی عامر توجہ نہ دا گل سنیا جی انہیں ایک بت رکھیا سی او دی ایک بیٹی سی ایک او دی بیوی سی تے بیٹی کلنج دی مریض ہے گنٹھیے دی مریض ہے نہ ٹر سکدی ہے نہ بہ سکدی ہے نہ کھا سکدی ہے بیمار ہے مکمل بیمار ہے اپاہج ہے انہیں اپنے بت نو سامنے رکھنا انہیں آکھنا میرے بتا میری تھی نو شفا دے دے بڑے سال گزر گئے نے تیرے سامنے میں بیٹی نو لے کے آنا انہوں شفا دے دے کہ طبیعت ٹھیک ہو جائے پر بڑے سال لنگ التجاواں کر دیاں پر وہ پتھر دی مورتی سی نہ بول دیئے نہ جواب دین دیئے نہ شفا دین دیئے نہ وہ دی حاجت پوری کر دیئے ایک دن اپنی بیوی نو عامر کہن لگا چھت تے بیٹھے نے اپنے مکان دی کہن لگا مینوں لگدا ہے سجس دین تے اسیاں اے دین ٹھیک نہیں جنو اسی مننے اس بت نو ایک گل چنگی نہیں ایک گونگا ہے بہرا ہے بولدا نہیں نہ سندا ہے نہ ساڈی سن کے عمل کردا ہے اینو دفع کریے کچھ باہر نکلیے کروں کتے زمین تے نکلیے سفر کریے ہو سکتا ہے اللہ کو ہدایت والا دین سانو عطا فرما دے ادھروں میلاد ہو چکے ہیں نبی کریم صلی اللہ علیہ وسلم دا بس ایک دو دن ہی ہوئے نے میلاد شریف ہویا عامر تے او دی بیوی مکان دی چھت تے گفتگو کر دینے پہ اچانک انہاں دی بیٹی بالکل صحیح سلامت بالکل ٹھیک ٹھاک ہو کے انہاں دے کول آ گئی انہاں کیا پتر تیرے نال کی بنیا تو تے ہل نہیں سن سکدی کی بنیا تے بچی کہنے لگی ابا جان میں بڑی گہری نیند ستی ہوئی سا مٹھی مٹھی نیند ستی ہوئی سا اچانک میں ویکھیا ہے ایک نور چمکیا ہے ابا جان ایک نور چمکیا ہے اس نور دے اندر ایک بزرگ ہستی تشریف لے آئے نے جدوں آئے نے انہوں نے میرے وال نگاہ کرم فرمائی ہے میں اپنی گلاں پیش کیتیاں نے مینوں آوی بیماری ہے مینوں آوی بیماری ہے مینوں آوی بیماری ہے انہاں پوچھیا حاطب دس تو کون ہے جڑا اتنا گلاں کرنا ہے پیا وہ کہنے لگا میں او فرشتہ خوش نصیب ہاں انہاں فرشتیاں وچوں جنہاں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا نور اٹھا کے رکھیا ہے انہاں فرشتیاں وچ میں بھی سو جنہ نور مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اٹھایا ہویا سی اس واسطے گل کر تو بیٹی کی کرنا چاہنی ہے وہ کہنے لگی میں بیمار ہاں مینوں شفا کیویں لبے گی وہ فرشتہ کہنے لگا انہیں آکھیا وہ ختم نبوت دے تاجدار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پیدا ہو گئے نے بچی تو انہاں دے وسیلے نال رب دی بارگاہ وچ اپنی گل پیش کر میرا اللہ انہاں دے وسیلے نال تینوں شفا عطا فرما دے جی کرتے ہیں آج بڑا ٹائم ہے میرے کو انشاءاللہ آئی توڑے سارے روڑے مکا دینے میں انشاءاللہ توجہ ہے جی
انہیں آکھیا ابا جی آ مسئلہ میرے نال ہویا ہے، میں اللہ دی بارگاہ دے اندر انہاں دے وسیلے نال التجا کیتی ہے، میرے اللہ نے مینوں شفا عطا کر دیتی ہے، میریاں ساریاں بیماریاں ختم ہو گئیاں نے، میں تندرست ہو گئیاں، توانا ہو گئیاں، ہن میں تواڈے کول آ گئیاں۔ او باپ بھی چلیا، ماں بھی چلی، اے بیٹی بھی چل پئی، اے سارے چلے نے، کدھر جا رہے نے اے کوئی پتہ نہیں۔ عاطف چوں آواز آندی ہے پئی، کیڑی گل دی آواز آئی ہے نانو، آ جاؤ کسے اور پاسے نہ جایا جے، مکہ المکرمہ آ جاؤ۔ جی اینی آواز سنیے گھر وچوں سامان لین لگے تے اچانک ہی ویکھے آئے نور چمکن لگ پہ آئے، ٹھنڈیاں ہواواں چلن لگ پئیاں نے، بڑا سونا موسم بن گیا ہے۔ اپنے پت ول ویکھے آئے، وہ بھی اوندے منہ زمین تے ذلیل ہو کے پہ آئے۔ بیوی کہن لگی اے عامر ویکھ ساڈے پت نال کی بنیا ہے، انہیں آکھیا اینوں دفع کر، جو ادے نال بندا ہے بنے چاہے جہنم، ساڈا ادا تعلق کوئی نہیں، اسی ہن مکہ مکرمہ چلنے آ۔ جدوں مکہ شریف آئے نے پتہ کیتا ہے ایتھے کون ہے، ایسا گھر جس گھر دے اندر بچہ ہن پیدا ہویا ہے، پتہ لگا ہے۔ انہاں آکھیا حضرت عبد المطلب دا گھر ہے، سیدہ آمنہ دا ویڑا ہے، اوتھے ایک بچہ پیدا ہویا ہے، اس نو جمال دا پیکر بچہ ہے، او دے نور دے نال ساری کائنات اللہ نے منور فرما دیتی ہے۔ او دی زیارت واسطے اللہ دے فرشتے بھی آ رہے نے، انہاں دی زیارت واسطے اپنے بھی آ رہے نے، بیگانے بھی آ رہے نے، پر چیدہ چیدہ لوکانوں انہاں دی زیارت کرن دیتی جا رہی ہے۔ انہاں نے آکھیا دروازہ کھٹکھٹانے آ، کی پتہ ہے مقدر یاوری کرے، قسمت ساتھ دے وے تے زیارت تو شاد کام ہو جائیے۔ عشق دا پھمبڑ لے کے، عشق دی تپش لے کے، عشق دی ہیٹ تے حدت لے کے عامر تیو دی بیوی تیو دی بیٹی حضرت سیدہ آمنہ رضی اللہ تعالیٰ دروازے تے کھڑے ہو گئے نے۔ دروازہ کھڑکھٹایا ہے، دروازہ کھڑکھٹایا ہے، جس ویلے دروازہ کھڑکھٹایا نالی اندروں آواز آ گئی، جی کون ہے؟ انہاں دسیا جی اسی ختم نبوت دے تاجدار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی زیارت واسطے آئے۔ حضرت سیدہ آمنہ نے فرمایا اس گل دی اجازت نہیں، اس گل دی اجازت نہیں، ہر کسے نو اجازت نہیں کہ میرے بیٹے دا یا کے دیدار کرے، چونکہ یہودیاں کو خطرہ ہے، کی پتہ تسی کون لوگ ہو۔ انہوں نے دروازے دے باہر کھڑے ہو کے اپنی پوری سٹوری سنائی، اپنی کہانی سنائی، اپنی رودا سنائی۔ حضرت سیدہ آمنہ نو رحم آ گیا، انہوں نے فرمایا ذرا اتھے ٹھہرے آجے، اپنے حجرہ انور دے اندر چلیا گیا، پھر آواز دیتی اندر آ جاؤ۔ جس ویلے عامر بھی اندر گیا ہے، وہ دی بیوی اندر گئی ہے، وہ دی بیٹی اندر گئی ہے، اس کمرے وچ چلے گئے نے جتے ختم نبوت دے تاجدار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آرام کر دینے پہ۔ اس کمرے وچ جدوں عامر گیا ہے، وہ دی بیوی تے بیٹی گئے نے، انہاں نو ہور کچھ نہیں سجیا، بس مشک و عنبر تے کستوری نالو اعلیٰ خوشبواں کمرے وچوں آن لگ پئیاں نے۔ اللہ اکبر۔ یا غوثیاز مرحبا۔ جدو ٹھنڈیاں مٹھیاں خوشبوئیں ہو لگ پئیاں تے کہن لگے سی اپنی مراد نو پہنچ گئے ہاں۔ انہوں نے کی کیتا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے رخ انور تو جس ویلے کپڑا ہٹایا ہے تے ویکھیا کیے مکھ چند بدر شاشانی متھے چمک دلا نورانی کالی زلف تے اکھ مستانی مخمور اکھی نعمت بریاں۔ عشق دے پامبڑ اگے اندر مچ دے سن پہ۔ انہاں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پاؤں مبارک تو کپڑا ہٹایا ہے تے پاؤں مبارک نو چومیا نے، بس
अखां विच हंजुआं दियां नारां। आमिर भी रो रहा है, बीवी भी रो रही है, बेटी भी रो रही है, इन्ना रो रहे ने इश्क मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम दे अंदर कि करीब जान निकल जावे। हजरत सैयदा आमिना आवाज देती फरमाया चले जाओ, हुण चले जाओ, अब्दुल मुत्तलिब आ गए। उन्होंने मैनू मेरे को वादा लिया होया है, हर आम बंदे नूं दीदार नहीं करवाना, अंदर नहीं आउण देना। यहूदियां तो बड़ा खतरा है कि साडे बच्चे नूं नुकसान ना पहुंचाए, इस वास्ते चले जाओ। इन्होंने आखिरी बारी कदम मैंने मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं भरोसा दिता है कि बाहर निकले ने, बाहर निकले ने। जदों बाहर निकल के थोड़ा सफर कर लिया ने, मेरा अपनी बीवी नूं कहण लगा कर्मा वालिए अजे दिल करदा एक बारी फेर जावा, एक बारी फेर जावा, नहीं तो मैं मर जाऊंगा, मैनू एक बारी दीदार फिर नसीब हो जाए। उन्हें आखिया चलो मैं जानी आ गई है, जाके तरला मिंद कीता है, मिन्नत समाजत की है। सैयदा पाक ने इजाजत अता फरमाई है, अंदर आए ने। आमिर जिस वे अंदर आया है मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां कदमां दे नाल लिपट गया है। कमली वालिया हुण मैं वापस ना जावा, अपने कदमां ते ही मेरा सिर रखना कबूल फरमा, अपने कदमां ते सिर रखना कबूल फरमा लो। आंदा सोनिया वापस जान नूं दिल नहीं करदा, दिल करदा है सोनिया हर वेले मैं तेनू कोल बिठा के तकदा रवा। लो लो मेरा अखियां ओ जाम मोहताज न मैं इसी अखदा रवा। लो लो मेरा अखियां ओ जाम मोहताज न मैं इसी अखदा रवा। गल्लां करदा है पिया नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल, उधरों कदम चुम्मी आउंदा है, उधरों चेहरे दा दीदार करी आउंदा है। बस इसे कैफियत विच ओदी जान निकल गई। ऐसे कैफियत विच जान निकल गई। ज़बाने हाल चो आंदा होएगा कमली वालिया मैं तुहाडे दर ते आया, तुहाडे कदमां च आया, तेरे कदमों में आना मेरा काम था, मेरी किस्मत जगाना तेरा काम है। मिलके तुसी भी सारे जरा कह रहे हो तेरे कदमों में आना, तेरे कदमों में आना मेरा काम था, मेरी किस्मत तेरे कदमों में आना मेरा काम था, तेरी मेरी किस्मत जगाना। साकिया जान कुर्बान तेरे नाम पर हो निगाहे करम अपने खुदाम पर। ध्यान मैंने छोड़ दी हम ने कश्ती तेरे नाम पर, अब किनारे लगाना। सोने एक जान ही है ऐसी मैं वो भी तुहाडिया कदमां ते कुर्बान कर छड़ी है। छोड़ दी हमने कश्ती तेरे नाम पर, छोड़ दी हमने कश्ती तेरे नाम पर, छोड़ दी हमने कश्ती तेरे नाम पर, अब किनारे लगाना, अब किनारे लगाना तेरा काम है, अब
کنارے لگانا چھوڑ دی ہم نے کشتی تیرے نام پر اب کنارے لگانا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کائنات تشریف لے آئے آپ دی ولادت باسعادت ہوئی آپ دی آمد ہوئی آپ دی تشریف آوری ہوئی جناب سیدہ آمنہ رضی اللہ تعالیٰ عنہ دی گودی انور دے اندر تشریف لے آئے نے ساری کائنات دی حالت میرے آقا صلی اللہ علیہ وسلم نے آن دے نال تبدیل ہو گئی ہے ساریاں کفر دیاں طریقیاں مٹ گئیاں نے ہر پاسے اسلام دا اجالا آیا گیا اچھی آواز نہ بولو اچھی بولو درخت بھی خوش ہو گئے پرندے بھی خوش ہو گئے فرشتے بھی خوش ہو گئے انسان بھی خوش ہو گئے حور و غلمان بھی خوش ہو گئے جنت دے دروازے سارے کھل گئے تے جہنم دے سارے بند ہو گئے اج ہر روح خوش ہے کیوں اج کائنات دا والی کائنات تے تشریف لے آیا ہے اللہ اکبر کہنے والا بڑی سونی گل کر گیا اندر محمد مصطفیٰ بہارا مسکرا پیا مل کے ذرا سارے آنکھوں محمد مصطفیٰ بہارا محمد مصطفیٰ بہارا مسکرا پیا محمد مصطفیٰ ایتھوں پڑھو ایتھوں کر کے ٹھیک ہے کچھ ایتھوں تے کچھ ایتھوں پھر چاس آنکھوں مل کے ذرا محمد مصطفیٰ بہارا محمد مصطفیٰ بہارا مسکرا پیا کھڑے نے پھول کلیاں ہزارہ مسکرا پیا کھڑے نے پھول کلیاں ہزارہ سیدہ حوا سیدہ یاسیہ سیدہ مریم سیدہ سارہ رضی اللہ تعالیٰ عنہ ناجمائین انہاں جدوں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم تکیا ہے تے ویکھیا ہے کہنے لگیاں نی آمنہ بڑا سونا ہی نی آمنہ بڑا سونا ہی اس نو جمال دا پہ کری جنہاں نے ویکھ لیا ہے انہاں نو تے پتہ لگ گیا سونا ہے جنہاں نے نہیں تکیا انہاں نو اعظم چشتی رحمت اللہ علیہ یہی گل سمجھا گئے اندنے تسایا چھے وہ میرا محبوب نہیں دکھا وہ جنوں ویکھ کے چنے شرماوے جدو مکھ تو پردہ ہٹا آوے بجلی ڈردی وہ چمے نہ مارے وہ کتے پہ ادبی نہ ہو جاوے جدو یوں کھولے زلفان دے تیرا ہی راہ پل جاوے توبہ توبہ
ماہی دا وہ جدی چال نہ چلی جاوے تے آسم اے تو سونا ماہی وہ سانو کدرے نظر نہ آوے